التماس پیش کرتے ہیں، ریکویسٹ پیش کرتے ہیں، اپیل پیش کرتے ہیں، اپنے دکھوں کی داستان پیش کرتے ہیں اور عرض کرتے ہیں، ساری عمر دی، یہ ہے نا، یہ ہے نا، ساری عمر دی ایہو کمائی اے، ساری عمر دی ایہو کمائی اے، ساری عمر دی ایہو کمائی اے۔ جگ چھڈ کے سارا سوہنے نال لائی اے، ساری عمر دی ایہو کمائی اے، ساری عمر دی ایہو کمائی۔ اجے وی کجھ بندیاں چپ فرمائی اے، کجھ سبحان اللہ دی داد عنایت فرمائی اے۔ جے اکھاں کھول کے ویکھو تے ذات مدینے والی اس محفل دے وچ آئی اے۔ ساری عمر دی ایہو کمائی اے، ساری عمر دی ایہو کمائی اے۔ جگ چھڈ کے سارا سوہنے نال لائی اے، ساری عمر دی ایہو کمائی اے، ساری۔ توجہ ہے؟ شعر سننا چاہتے ہو؟ لیکن شعر سنا ہوگا، لیکن اس حوالے سے نہیں سنا ہوگا۔ وہ امیہ بلال پہ ظلم کرتا تھا، اور بلال پہ جب وہ ظلم کرتا تھا، وہ ہنسنے لگ جاتا۔ جب وہ ظلم بند کرتا تو بلال رونے لگ جاتا۔ آپ سنیے ارباب نظر، یہ محفل تو بچوں کی شکار ہو رہی ہے، لیکن سنیے۔ حضور نے فرمایا، صدیق جی، جاؤ، بلال نوں خرید کر کے آؤ۔ امیہ ظلم کردا پیا، میں اپنی اکھاں نال ویہندا بیٹھا، میں نبی برداشت نہیں کر سکدا۔ سیدنا صدیق اکبر پہنچے نیں۔ امیہ پچھیا، لگدا اے اج بلال دے وارث آ گئے نیں۔ سیدنا صدیق اکبر نے فرمایا، ہاں امیہ، میں آ گیا بلال نوں لین واسطے۔ حضرت سیدنا صدیق اکبر نے آکھیا، میں کلا نہیں آیا، بھیجن والے بھیجیا ای۔ امیہ نے آکھیا، بلال نوں خرید کے لے جاویں گا، پر اک گل پچھدے بلال کولوں، میں ظلم کرنا اے ہسن لگ جاندا اے، میں ظلم بند کرنا اے رون لگ جاندا اے۔ ترک شریف دے غیور مسلمانو، بلال دیاں چیخاں نکلیاں تے آہیں نکلیاں۔ بلال آکھیا، میرا راز فاش نہ کرو، میرا راز فاش نہ کرو۔ امیہ آکھیا، میں تینوں آزاد کرنا اے، گل دس دے۔ بلال آکھیا، کن کھول کے سن لے، او جدوں میرے جسم تے پتھر رکھنا اے، او میرے زبان تے میخاں ٹھوکنا اے، بڑے ظلم کرنا اے، تے توں ظلم دی حد کرنا اے، میرا ماہی چلمن ہٹا کے سامنے آ جاندا اے۔ تے جدوں توں ظلم بند کرنا اے، او چلمن اگے آ جاندی اے۔ میں ہسدا اس واسطے آں دیدار ہوندا اے، روندا ای واسطے آں جو دیدار نہیں ہوندا۔ بلال نوں خرید کر کے صدیق ٹریا اے تے حضور دی بارگاہ چ آئے۔ سائیں فرمایا، صدیق، علاج کرو بلال دا۔ بلال قدمیں ڈھے پیا اے، عرض کردا اے، پڑیاں تے سیرپ او میری دوا نہیں ہے، یقین پکا ہونی شفا۔ پڑیاں تے سیرپ او میری دوا نہیں ہے، یقین پکا ہونی شفا نہیں۔ او دیدار تیرا سوہنیا، دیدار تیرا ساڈی دوائی اے۔ ساری عمر دی ایہو کمائی اے، ساری عمر دی ایہو کمائی اے۔ جگ چھڈ کے سارا سوہنے نال لائی اے، ساری عمر۔ کہہ چھڈو سبحان اللہ۔ او میرے ترک دے غیور مسلمانو، جدوں رسول اکرم مکہ شریف پہنچے نیں، بلال وی نال اے۔ حضور فرمایا، بلال، مکے دی کعبے دی چھت تے چڑھ، اذان دے۔ تے جدوں چھت تے چڑھیا بلال، قریشیاں پچھیا، ڈاڈھا سوہنا ای، کعبے دی چھت تے چڑھ گیا۔ بلال آہدے، ناراض نہ ہو، ناراض نہ ہو، ناراض نہ ہو، میں کجھ وی نہیں ساں، لجپال میرے، تینوں پتہ اے جو نہال میرے۔ میں کجھ وی نہیں ساں، او لجپال میرے، تینوں پتہ اے جو نہال میرے۔ او تیرے ناں نے میری عزت ودھائی اے۔ ساری عمر دی ایہو کمائی اے، ساری عمر دی ایہو کمائی اے، ساری عمر دی ایہو کمائی اے۔ او جگ چھڈ کے سارا سوہنے نال لائی اے۔ ساری عمر دی ایہو کمائی اے، ساری عمر دی۔ میڈا عشق توں اے، میڈا عشق توں اے، میڈا دین توں اے، ایمان توں اے، جند جان توں اے۔ میڈا عشق توں اے، او میڈا دین توں اے، ایمان توں اے، جند جان توں اے۔ او تیرے ناں نے سوہنا، او تیرے ناں نے سوہنا، او تیرے ناں نے سوہنا میری شان ودھائی اے۔ ساری عمر دی ایہو کمائی اے، ساری عمر دی۔